السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں بروڑ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ حمد باری تعالیٰ توں جناب اج دی بروڑ دا آغاز کیتا جا رہیا ہے اور امید ہے کہ تسی انشاءاللہ تعالیٰ اج دی بروڑ توں بہت زیادہ لطف اندوز ہووو گے اور کچھ نہ کچھ ضرور سکھن نوں وی ملے گا۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے کہ خیریت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسن۔ جناب محترم ایان علی آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم چاچو جی، کیا حال چال ہیں؟ محمد جناب محمد ریحان ناصر جی، بے حد شکریہ تہاڈا ریحان صاحب، تسی ساڈی تشریف لے آئے بروڈ تے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ دوسرے نمبر تے بھائی محمد فیاض عطاری صاحب، زید مجدہ، کیا حال چال ہے؟ الحمدللہ جی، اسی خیریت نال۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ آپ براڈ تے آ رہے ہو ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ ربا تیری اچی شان، اس توں ودھ کے توں رحمان، اور پرتاں اندر پرتاں نیں، ویکھاں جد میں کل جہان، تک تک تیری رحمت نوں ہوندا جاواں میں حیران، اور پنکھ پکھیرو پھل کلیاں ہر دم تیرے نغمے گان، تیرے در نوں ویکھ لواں پورے ہو جاندے ارمان۔ جناب، بے حد شکریہ، جتنے کہ احباب آ رہے ہو، تہاڈا بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دیو، لائک کرن تے کوئی وی جناب نقصان نہیں ہوندا۔ اور میں صبح براڈ تے نہیں آ سکیا کسے کم دی وجہ توں، اور میں ویڈیو اپلوڈ کر دتی، یقیناً تسی ویکھ وی لئی ہونی یا بعد وچ تسی ویکھ لوو گے، اک وی لاگ اپلوڈ کر دتا ہے۔ اوتھوں جناب ہنے واپس ہٹیا، واپس ہٹ کے تے جناب تہاڈے نال میں براڈ تے بیٹھ گیا۔ تہاڈا بے حد شکریہ، جتنے کہ آپ براڈ تے آندے ہو، مینوں ویکھدے ہو، مینوں سندے ہو۔ امید ہے کہ خیریت نال ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اس تے ویسے ویڈیو تو 2-3 دن توں نہیں لگ رہی۔ جی، ہم نے وی لاگ دیکھ لیا جی، کیسا لگا پھر تہانوں وی لاگ، ضرور دس دینا۔ تسی وی لاگ ویکھ لیا تے تہانوں وی لاگ لگا کیسا، ایہہ وی تسی ضرور دس دینا۔ براڈ نوں لائک کرو نا، لائک کرن تے کیہڑا کوئی جناب نقصان ہونا، لائک کر دیو براڈ نوں اور خیال ٹی وی یوٹیوب چینل تے وی ضرور تشریف لے کے آیا کرو۔ الحمدللہ، ایان آکھدے پئے نیں جناب کہ کوئی چنگا دیا، کی آکھدے پئے او تسی؟ کوئی چنگا دیا چنگا بھائی سنا دو۔ جناب خرم شہزاد لاہور توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی تو بناؤ۔ اچھا جی، بالکل میں ٹھیک ہاں خرم شہزاد صاحب۔ تسی، جناب ایہہ کون نیں؟ خرم خواجہ۔ شوکت علی بھٹی صاحب آئے نیں عمان توں ساڈے نال نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب شوکت علی بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا، چنگا لگا۔ اللہ پاک دن دو گنا تے رات چار گنا ترقی عطا کرے۔ تے جناب محترم، جتنے کہ احباب براڈ تے اجے تک تشریف لے کے نہیں آئے، جویں تشریف لے کے آندے نیں، اسی اج نہ کسے نہ کسے موضوع تے گل بات کرنی، کسے ٹاپک تے گل بات کرنی، اور تسی انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ ساڈے کول شاعری وی ہے، گلاں وی ہن، باتاں وی نیں، اور کچھ ٹاپک we ہے ساڈے کول، اس تے اسی انشاءاللہ تعالیٰ گل بات کراں گے۔ شوکت بھائی سناؤ، عباس بھائی دے کی حال چال نیں؟ براڈ نوں لائک کر دیو، اور لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہوندا۔ خیال ٹی وی یوٹیوب چینل اتے وی ضرور تسی تشریف لے کے جایا کرو جی۔ وضو کیا ہے؟ خرم خواجہ، خرم خواجہ کی آکھنا چاہ رہے ہو تسی جناب، دسو نا سانوں۔ بھائی جان، رات کو ہو گیا تھا ہمارا منہ گھسون ورگا۔ رات نوں میچ جو تسی ہار گئے تے فیر اسے واسطے ہی ہونا ہے نا۔ میچ جو ہار گئے تے میچ ہارن دی وجہ توں ہی شاید اس طریقے ہو گیا۔ بے حد شکریہ تہاڈا جناب، جتنے کہ احباب آ رہے ہو۔ میرے کول کافی ساری شاعری ہے اور شاعری سنو گے تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ تسی لطف اندوز ہو سکو گے۔ اور اس توں علاوہ ساڈے کول ٹاپک we, us topic تے وی اسی گل بات ضرور کراں گے۔ خیال ٹی وی یوٹیوب چینل اپنا، الحمدللہ پہلے فریز سی، فریزنگ جو نکل رہیا تہاڈی محنت نال، تے تہاڈا بے پناہ شکریہ جتنے کہ احباب آ رہے ہو ساڈی براڈ تے۔ خرم صاحب، آپ نے وضو کیا ہوا ہے جو دوسروں سے پوچھ رہے ہیں؟ جی، کچھ لوگاں دی اس طریقے دی، تہانوں جی انہاں دے نال الجھن دی کوئی ضرورت نہیں ہے۔ جیہڑے لوگ اس طریقے دے ہوندے نیں، انہاں دی دراصل فطرت ہوندی، فطرت تے شامل ہوندے نیں۔ اوہ خود نوں سمجھ رہے ہوندے نیں اس طریقے کہ پتہ نہیں اسی دنیا تے آئے ہاں تے باقی جیہڑے نیں، ایہہ تے ایویں مہمان ہی نیں، اسی دنیا تے ہمیشہ رہن واسطے آئے ہاں۔ بہرحال، تہانوں ٹینشن لون دی کوئی نہیں ضرورت۔ ہر بندے نے اپنا جیہڑا سلیقہ ہے اور اپنا جیہڑا کردار ہے، اپنا جیہڑا طریقہ ہے اور اپنی جیہڑی صحبت ہے، اپنی جیہڑی تربیت ہے، اوہی ظاہر کرنی ہوندی۔ تہانوں ٹینشن لون دی بالکل کوئی ضرورت نہیں۔ اچھا جناب، بے حد شکریہ دان۔ تے شعر دو چار میں پیش کراں۔ ہک میں پہلا شعر پڑھنا ہونا، مینوں بڑا پسند شعر ہے، میں پڑھنا ہونا کہ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے وچ اک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ جناب، اس شعر توں ساڈا آغاز ہو گیا۔ انشاءاللہ تعالیٰ ساڈے کول کافی ابیات وی نیں، کافی گلاں باتاں نیں، اور اوہ تسی سنو گے تے تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ تے باقی تسی کسے دے نال الجھنا نہیں، کسے نال لڑنا نہیں۔ ہر بندہ اپنی تربیت آ کے اتھے ظاہر کردا ہے، کیونکہ سوشل میڈیا ہے اور ہر بندہ سمجھدا ہے کہ پتہ نہیں سارے ہی اتھے نچن والے نیں، اور اوہ سمجھدے اسے طریقے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کیڈا دھوکا کھا بیٹھے ہاں، اپنی اصل بھلا بیٹھے ہاں، اور عقل ٹکانے تے نہیں آندی، کنے رگڑے کھا بیٹھے ہاں۔ دم اثر نہیں کردا کوئی، پیر فقیر ازما بیٹھے ہاں۔ اک شاطر دی شر انگیزی اپنے کھاتے پا بیٹھے ہاں، اور اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے ہاں۔ طالب کوئی سمجھ نہیں آندی، خبرے کتھے آ بیٹھے ہاں۔ طالب کوئی سمجھ نہیں آندی، خبرے کتھے آ بیٹھے۔ کافی لوگاں دا انتظار وی ہے، اوہ وی تشریف لے کے آ جاندے نیں۔ اور خرم شہزاد میرا خیال ہے چلے گئے نیں، اگر ہو تاں جناب آؤ نا وچ میدان دے، کوئی گل بات کریے۔ اور جدوں بندہ گل کردا ہے، زبان کھولدا ہے، تاں ادوں پتہ چلدا ہے کہ دکان کوئلے دی ہے یا کہ سونے دی ہے۔ اور تسی آؤ نا وچ میدان دے، تہاڈے نال کوئی گل بات اسی کردے ہاں۔ اساں فقیراں اختا ہو کے لاہ دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی روے حیاتی، ڈیرا لا دیندی ہے جتھے بھکھ بھراواں موئی۔ ڈیرا لا دیندی ہے جتھے بھکھ بھراواں موئی۔ پریتم کمبوج انڈیا توں ساڈے نال آئے نیں، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں۔ سانجھے پنجاب توں جناب ساڈے نال تشریف فرما نیں پریتم کمبوج۔ سردار پریتم کمبوج، کی حال چال ہے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ بھائی جان شوکت علی بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ میری طرف سے سب پنجابیوں کو رام رام جی۔ اچھا، اساں فقیراں اختا ہو کے، وعلیکم السلام جناب پریتم کمبوج صاحب، تسی ساڈی براڈ تے آئے سردار جی، اور تسی آ کے ساڈا مان ودھایا۔ اور بے حد شکریہ۔ ولاگ تسی ویکھ چکے ہونا ہے، ولاگ تے مینوں جناب صبح the target سی کہ میں کم نہیں شاید کر سکدا، لیکن میں اج کم کر کے وکھایا ہے۔ اور اس توں بعد میں تہاڈے نال جناب مخاطب ہون واسطے براڈ تے آ گیا۔ اساں فقیراں اختا ہو کے لاہ دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ اور مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی روے حیاتی، ڈیرا لا دیندی ہے جتھے بھکھ بھراواں موئی۔ آج تے گھر توں باہر تماشا لگے گا۔ بالکل جی، گھر توں باہر تماشا لگا رہیا جی سارا دن ہی۔ اچھا، اساں فقیراں اختا ہو کے لاہ دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی روے حیاتی، ڈیرا لا دیندی ہے جتھے بھکھ بھراواں موئی۔ اور مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی روے حیاتی، ڈیرا لا دیندی ہے جتھے بھکھ بھراواں موئی۔ اور سجناں دے ورتارے بارے دساں تے کی دساں، سجناں دے ورتارے بارے دساں تے کی دساں، ساری گل بھلا چھوڑی ہے، جو ہوئی سو ہوئی۔ ساری گل بھلا چھوڑی ہے، جو ہوئی سو ہوئی۔ ساری گل بھلا چھوڑی ہے، جو ہوئی سو ہوئی۔ اور تائیں ودھدے جاندے نیں جھیڑے اج کل میری جاچے۔ تائیں ودھدے جاندے نیں جھیڑے اج کل میری جاچے، اس پرے وچ گل نیاں دی کردا ہی نہیں کوئی۔ اور ساڈا سانگا اس قبیلے نال رہیا ہے جیہڑا، اپنے درد پچا کے اپنی کردا اے دلجوئی۔ اور مکدی گل اے اپنا سارا پینڈا نبیڑ لیا اے، مکدی گل اے اپنا سارا پندھ نبیڑ لیا اے۔ ہن تے آ جا دو گھڑیاں رل بہیے یار جتوئی، ہن تے آ جا دو گھڑیاں رل بہیے یار جتوئی۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تے ہو، مینوں سن رہے ہو، مینوں ویکھ رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، زندگی دے وچ کوئی ایسا واقعہ تہاڈے نال رونما ہویا ہووے، کوئی ایسا واقعہ پیش آیا ہووے، کوئی ایسی شے تہاڈی گواچ گئی ہووے جیہدے توں بعد تساں آکھیا ہووے شکر الحمدللہ، جناب ضرور دس دینا۔ میری بیسٹ حافظ صاحب ہی ہیں، ویڈیو کال۔ میری بات حافظ سے ہوئی ہے ویڈیو کال پہ۔ اچھا جناب، تہاڈی حافظ صاحب نال ویڈیو کال تے ہوئی، لیکن اوہ اپنی براڈ تے تے نہیں آ رہے حافظ صاحب، آ جاندے نیں تھوڑی دیر توں بعد۔ کی گلاں باتاں ہوئیاں نیں، ایہہ تہانوں فیر پتہ ہونا اے۔ اور سوچاں فکراں ساریاں بھلی پے گئیاں، آساں کرماں ماریاں بھلی پے گئیاں۔ اور چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ اور ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ پہلے تے پرجا دا رولا ہوندا سی، ہن تے نمبرداریاں بھلی پے گئیاں۔ اور خوف سی ہر ویلے بے رحم شکاریاں دا، کونجاں ڈردیاں ماریاں بھلی پے گئیاں۔ اور دل نوں سدھے رستے لاون گئیاں سی، اکھیاں آپ وچاریاں بھلی پے گئیاں۔ اور گھر گھر اکلاپے دا طالب پہرا اے، گھر گھر طالب اکلاپے دا پہرا اے، سانجھاں تے دلداریاں بھلی پے گئیاں، سانجھاں تے دلداریاں بھلی پے گئیاں۔ واہ جی واہ، محمد فیاض عطاری صاحب بڑی داد دے رہے ہو۔ اور جناب آکھدے پئے نیں، اور میں جناب دو چار مزید وی شعر پیش کرنے نیں، انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آئے گا۔ اچھا، گل بات ایہہ ہو رہی اے کہ جناب کوئی ایسی شے ہووے جیہڑی تہاڈے کول گواچ گئی ہووے اور تسی کہیا بڑا چنگا ہو گیا، ویسے ضرور دس دینا۔ واہ جی واہ، گاڈ بلیس you. جناب، بے حد شکریہ، ہم ٹھیک ہیں جی۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ہو گئیاں بے وس وے ڈھولا، تاں کیتی اے بس وے ڈھولا۔ اور ہر ویلے سینے دے وچ اے پیڑاں دا گھڑمس وے ڈھولا۔ جاندی جاندی رت حیاتی کر گئی اے بے چس وے ڈھولا۔ اوکے برو حافظ جی۔ جناب حافظ، اچھا جی اچھا، واہ واہ۔ جناب بالکل جناب، تسی ضرور مینوں لکھ کے سینڈ کرنا اے۔ واہ جی واہ، حافظ شوکت علی بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ اے، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اور تسی جناب اک میری یوٹیوب فیملی ہو، اور جتنے اک میری یوٹیوب فیملی دے ممبر نیں، ساریاں نوں گزارش اے براڈ نوں لائک کر دینا، خیال ٹی وی نوں ضرور اپنے یاد وچ رکھنا۔ تے محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں عرب دی سرزمین توں۔ آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ کریم تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے اسے طریقے دے نال دسدے رہو۔ آکھدیاں پئیاں نیں کہ میرے سب بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، وعلیکم السلام۔ لگتا ہے آپ بھی ناراض ہو۔ جناب، میں بالکل کوئی ناراض نہیں ہاں پریتم کمبوج صاحب۔ میں تہاڈے نال ویسے کس واسطے ناراض ہونا اے؟ میں جدوں ناراض ہواں، میں اگلے نوں دسنا ہوناں کہ میں تہاڈے نال ناراض ہاں۔ ایہہ جی میری عادت اے، جدوں میں کسے نال ناراض ہوواں، اوہنوں میں سپیشل دسنا ہوندا کہ بھئی میں تیرے نال ناراض ہاں۔ اور میں تہانوں دسیا تاں کوئی نہیں کہ میں تہاڈے نال ناراض ہاں۔ شوکت علی آکھدے پئے نیں، وعلیکم السلام باجی۔ شوکت علی بھٹی صاحب آکھدے پئے نیں، جیو استاد، کیا بات ہے، سلامت رہو۔ تسی وی سلامت رہو۔ رنگ تے خوشبو رلا کے ویکھیے، رنگ تے خوشبو رلا کے ویکھیے، اک نواں منظر بنا کے ویکھیے۔ رنگ تے خوشبو رلا کے ویکھیے، اک نواں منظر بنا کے ویکھیے۔ اور روپ کی اے آؤندا اے لہجے تے نواں، روپ کی آؤندا اے لہجے تے نواں، سورج نوں کومل بنا کے ویکھیے۔ نہیں جی، آپ کو نہیں بولا۔ تسی جی کنوں آکھیا اے پریتم کمبوج صاحب؟ عباس بھٹی صاحب آئے نیں جناب، ساڈے شہزادے ویر عباس بھٹی عمان توں نیں ساڈے نال۔ آکھدے پئے، السلام علیکم انکل بھائی، چاچو جی، کیوٹ بھائی، ہمارے دل کے جگر کے ٹکڑے بھائی جان، کیا حال چال ہے؟ سب ٹھیک ٹھاک ہے جناب، میں بالکل خیریت نال۔ عباس بھٹی صاحب، میری جان، میرا جگر، میں بالکل ٹھیک ٹھاک ہاں اور اللہ پاک دی مہربانی ہے کہ میں سلامت ہاں اور اللہ دی مہربانی نال تسی وی سلامت ہوسو اور خیر خیریت نال ہوسو، کوئی غم نہ ہوسی، کوئی تکلیف نہ ہوسی سانوں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ باادب باملاحظہ ہوشیار تشریف لا رہے ہیں پرستان کے بادشاہ۔ اچھا جناب، پرستان دا بادشاہ کون ہے؟ ہاں جی۔ او نیواں تاں کر لویں۔ کوئی نہیں اج ماچس ڈبی ڈبی۔ اچھا جناب، ہاں، کی آکھدے پئے؟ ہم تو فیاض کو بول رہے ہیں۔ اچھا جناب، او تہانوں فیر خود ہی جواب دے دیسن، او تہاڈے نال ناراض ہن یا نہیں ہن۔ انہاں نے ناراض تہاڈے نال کس واسطے ویسے ہونا ہے؟ پہلے تہاڈی کوئی گل بات ہو رہی ہے جیہڑی ناراضگی بنے؟ براڈ تے ہی میرا خیال ہے تہاڈا ہوندا ہے کوئی، تہاڈا رابطہ کوئی ہے تاں فیر تاں تہاڈی کوئی گل بات ہوئی ہونی جیہدے نال او ناراض ہو گئے ہونے نیں۔ اور اس طریقے دی اگر گل بات نہیں ہوئی تاں فیر انہاں نوں ناراضگی کس گل دی ہونی تہاڈے نال؟ اچھا جناب، رنگ تے خوشبو رلا کے ویکھیے، اک نواں منظر بنا کے ویکھیے۔ نہیں نہیں، ناراض نہیں، بس کل پاکستان کی جیت نہیں پریشانی، کل پاکستان کی پریشان کر دیا ہے۔ اچھا جی، ماشاءاللہ، ہمارے چاچو کی دن بدن خوبصورت ہوتے۔ اچھا جناب، بے حد شکریہ عباس بھٹی صاحب تہاڈا۔ رنگ تے خوشبو رلا کے ویکھیے، اک نواں منظر بنا کے ویکھیے، اور روپ کی آؤندا ہے لہجے تے نواں، سوچ نوں کومل بنا کے ویکھیے۔ نہیں نہیں، پاکستان کی جیت نے کل خوش کر دیا۔ اچھا جی، جی پاکستان کل جتیا تے ویسے نہیں، پاکستان تاں ہار گیا۔ ٹینشن مت لو جی۔ اچھا جناب، آئے نیں شعیب احمد، آئے نیں جناب ساڈے نال گوجرانوالے توں، آکھدے پئے نیں، السلام علیکم، امید ہے کہ آپ تمام لوگ ٹھیک ٹھاک ہوں گے۔ کیا حال چال ہے جی؟ الحمدللہ جی شعیب صاحب، اسی الحمدللہ ٹھیک ہیں۔ شعیب احمد صاحب گوجرانوالے توں، سانوں جتھے بٹھا کے گیا، ویکھ لو، اسی اوتھے ہی بیٹھے ہاں جناب اسی۔ نہیں نہیں، پاکستان کی جیت نے کل خوش کر دیا۔ بالکل جی، اسے طریقے گل ہے۔ ہم نے کبھی ٹینشن نہیں لیتے ہیں جی۔ بالکل جی، ٹینشن لینی وی نہیں چاہیدی، ٹینشن بندے دے واسطے نا۔ ہاں، فیاض عطاری صاحب ہمیں مذاق کر رہے ہیں بھائی جان، شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، اس لیے کل کچھ بولنے کا دل نہیں کیا۔ اچھا جناب، بالکل جی، ہمارے پاکستانی ٹیم سے تو بنگلہ دیش والے جو وائٹ چاول کھاتے ہیں، ہے نا، وہ بھی اچھے ہیں۔ وہ بھی نیوزی لینڈ کو وقت میں ڈال کے گیم کھیل رہے ہیں۔ اچھا جی، مطلب باجی تسی گیم نال نال ویکھ رہے ہو۔ نہیں نہیں، میں نے تو مذاق نہیں کیا۔ اچھا جی، تسی مذاق نہیں کیتا۔ اچھا جناب، آکھدے پئے نیں چوہدری سلمان جی نہیں آ رہے کیا کئی دنوں سے؟ جی، ایہہ ہن تسی انہاں کول، تہاڈے کول جے اگر نمبر ہے تے تسی انہاں نوں فون کرو نا، تے انہاں کول پچھو بھئی او کیوں نہیں آ رہے۔ مہر سمیع ڈڈیال صاحب آکھدے پئے نیں، کیا حال چال ہیں بھائی جان؟ الحمدللہ سمیع بھائی، میں بالکل خیریت نال ہاں اور اللہ دی مہربانی دے نال اج مینوں سارا دن کم تے لایا گیا اور مینوں بڑے طعنے ملے کہ توں کم نہیں کر سکدا، لیکن میں اج کم کر کے وکھایا۔ میں ولاگ اپلوڈ کر دتا، تسی ویکھ لینا۔ کم تے میں ویسے سارے دا ولاگ بنایا اور لایا تھوڑا جیہا، کیونکہ 10 منٹ دا ولاگ تے زیادہ لما ولاگ فیر ویکھن لگے وی عجیب لگنا تہانوں۔ رنگ تے خوشبو رلا کے ویکھیے۔ اور سنائیں بھائی، کیسے ہیں؟ میں بالکل خیریت نال۔ سمیع آیا ہے، سمیع جی آیاں نوں، تہانوں ویلکم آکھی نے اپنی براڈ تے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ تو آپ نے تو بھائی جان کہہ دیا کہ پاکستان کل جیت گیا ہے ٹیم۔ بالکل جی، میں تے ایویں مڑ آکھنا کہ مینوں جس طرح خبر، میں ویکھیا ہی کوئی میچ نہیں۔ میرے پاس کوئی کانٹیکٹ نہیں ہے جی۔ جی تے تہانوں انہاں دا، تہانوں مطلب اوہ دے تے رہے ہن، کانٹیکٹ تہاڈے دے تے رہے ہن، مطلب دوئے تے انسٹاگرام تے کہ پتہ نہیں فیس بک تے یا کوئی اس طریقے دا تہانوں انہاں نے دتا سی رابطہ، تے تسی اس تے رابطہ کر لو، انہاں نوں پچھو بھئی براڈ تے کیوں نہیں آ رہے ہو؟ تے انہاں نوں براڈ تے آنا وی چاہیدا ہے۔ اوہ کیوں نہیں براڈ تے آ رہے؟ جتن دی براڈ تے نہیں آون گے، انہاں دا تذکرہ تے اسے طریقے ہوندے رہنا ہے۔ رنگ تے خوشبو رلا کے ویکھیے، اک نواں منظر بنا کے ویکھیے، روپ کی آؤندا ہے لہجے تے، سوچ نوں کومل بنا کے ویکھیے، اور رات دی ٹھنڈی ہوا دے گیت وچ چاننی دی سر ملا کے ویکھیے۔ رات دی ٹھنڈی ہوا دے گیت وچ چاننی دی سر نوں ملا کے ویکھیے۔ اس ہنیرے دے بدن اتے ذرا رنگ سورج دا چڑھا کے ویکھیے۔ جناب شعیب صاحب آئے نیں، سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، اور لوکاں نے تے گل ہی کیتی، توں تے کھول خلاصے دتے۔ لوکاں نے تے گل، شعیب احمد صاحب، بے حد شکریہ تہاڈا۔ سمیع سے مشورہ لے لیں کام کے حوالے سے، سمیع تو بہت اچھے سے بتائے گا۔ سمیع صاحب، میں اک وی لاگ اپلوڈ کیتا ہے، میرے کولوں نا جی، مینوں آکھدے ہن کہ توں کم نہیں کر سکدا، اور میں وی لاگ اپلوڈ اک کیتا ہے، اس دے وچ میں کم کر رہیا سوں۔ تسی ضرور ویکھنا اور کمنٹ باکس وچ دسنا کہ میں کم صحیح، میں کیونکہ زندگی دے وچ پہلی دفعہ ہی مینوں مزدوری کرنی پئی، اور اوہ وی حکومت نے تے ساریاں نے رل کے نا۔ اچھا، دیکھا ہے جی بھائی جان۔ مہر سمیع صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ رنگ تے، اچھا جناب، آکھدے پیا سی، اس ہنیرے دے بدن دے اتے ذرا رنگ سورج دا چڑھا کے ویکھیے، اوس پاسے کیہو جیہا جہان، خوف دی دیوار ڈھا کے ویکھیے۔ جناب، ہنس رہے ہو تسی۔ سمیع کہہ رہا ہے کہ سیمنٹ کو آہستہ سے ڈالتے ہیں۔ اچھا، مینوں پھر نہیں پتا۔ انکل بھائی، آپ نے وہ مثال تو سنی ہے کہ بچے کو مزدوری نے کھا، ہاں، سنی ہوگی کہ کر مزدوری تے کھا چوری۔ پھر آپ نے چوری کھائی ہے جی؟ اجے تیکر تے کوئی نہیں چوری کھائی جناب، مینوں تے چوری کوئی نہیں لبھی جی۔ اجے تیکر تے میں اوویں ہی اپنا منہ ہتھ دھو کے تے آ کے تہاڈے نال براڈ تے بہہ گیا۔ جناب آکھدے پئے نیں، پریتم کمبوج آکھدے پئے نیں، اب میرے ساتھ میرا بھتیجا شو آئے گا۔ جی، آپ نے چک کے ماری ہے سیمنٹ۔ اچھا جی جناب، چوری نہیں ملی، چوری نہیں ملی جی۔ چوری جناب آپاں نوں سمیع صاحب دوواں نوں اکٹھی ملے گی۔ اچھا جناب، اس ہنیرے دے بدن دے اتے ذرا رنگ سورج دا چڑھا کے ویکھیے، اور اوس پاسے کیہو جیہا جہان ہے، خوف دی دیوار ڈھا کے ویکھیے۔ مجھے چائے پینے آنا ہے، عیادت کا بہانہ کر کے آپ کچھ دیر کے لیے بیمار نہیں ہو سکتے؟ مجھے چائے پینے آنا ہے۔ ہوئے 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 ہوئے۔ جی جناب، چلا کب تک ملیں گے بھائی؟ اچھا، مل جائیں گے جناب، ان شاء اللہ تعالیٰ چھیتی۔ واہ جی واہ۔ اوس پاسے کیہو جیہا جہان ہے، خوف دی دیوار ڈھا کے ویکھیے، اور اس وچ ہو سکدا ہے کلزم کوئی، اس قطرے نوں نجھا کے ویکھیے۔ اپنی مٹی دی صفائی واسطے اس نوں شیشہ بنا کے ویکھیے۔ اب سمیع کا جھولا تیار کروانا پڑے گا۔ جی، اوہدا جھولا بالکل تیار ہے، آ کے بس جھوٹا ہی اوہنے لینا ہے۔ جھولا تاں اوہدا تیار ہے۔ مقدر کیوں کروں میں یاد اس کی، مقدر کیوں کروں میں یاد اس کی، کوئی مجبوری اوقات ہے کیا؟ اچھا جی، کوئی مجبوری اوقات ہے کیا؟ بھلا یوم محبت کیوں مناؤں، محبت ایک دن کی بات ہے کیا؟ بھائی واہ واہ واہ، شعیب صاحب، واہ واہ واہ۔ پنجاب پولیس میں تھانے دار ہے، ہم دونوں آ رہے ہیں جی۔ جناب، تسی کدوں آ رہے ہو جناب؟ اپنی گل بات ہوئی ہوئی کہ رمضان المبارک توں تسی بعد آؤ گے، اور رمضان دا جیہڑا مہینہ ہے، اج توں ٹھیک تناں دناں بعد جناب ساڈا رمضان المبارک شروع ہو جانا ہے۔ واہ جی واہ شعیب بھائی واہ۔ مہر سمیع ڈال صاحب آکھدے پئے نیں، ایان آپ بتاؤ بھائی کو کیا جھولا کب ملے گا؟ جی انہاں نے دس دتا جی، جھولا تہاڈا تیار ہے اور تسی آؤ نا واپس۔ جدوں تسی آؤ گے نا، سب توں پہلے تہاڈا ایہہ کم ہووے گا، تسی بے فکر ہو جاؤ۔ جناب، کیوں نہ ہووے اپنے ہوون دا یقین، جے گمان اپنا، ایہہ وچ کال آئی کھلوتی جی۔ 1 اپریل کو۔ بالکل جی، اپریل نوں تسی ضرور آ جاؤ جی۔ اپریل تیکر روزے ساڈے جیہڑے نیں 28 نوں شروع ہونے نیں تے 28 نوں ہی ختم ہونے نیں۔ جناب، سچی ملے گا۔ بالکل جی سمی صاحب، تسی اللہ پاک تے بھروسہ رکھو۔ دنیا دے وچ ایسی کوئی شے وی نہیں جنوں بندہ یاد کرے تے اوہ ملے نہ۔ سمی کہتا ہے کہ جھولا مجھے سعودی عرب ہی بھیج دو۔ جناب، اوہ تسی اگر اس طریقے آکھدے ہو تے جناب اوتھے وی پہنچ سکدا ہے، لیکن ہوندا اس طریقے کہ تہاڈے اوتھے بہہ کے تے کسے کم دا وی نہیں ہونا۔ جھولا پاکستان ہی تہانوں فوٹو تے وکھا دتا جاوے کہ ایہہ تہاڈا تیار ہے، لیکن کم تے اودوں ہی آنا نا جدوں تسی واپس آنا ہے۔ جناب شوکت علی آکھدے، بھائی جان بہت پیارے لگ رہے ہو۔ بے حد شکریہ شوکت صاحب۔ خدا بخشے پر آئے جب امت کو تو ہے میں رمضان دیتا ہے۔ خدا بخشنے پر آئے جب امت کو تو وہ رمضان دیتا ہے۔ بے حد شکریہ جناب۔ اور سناؤ فیاض جی۔ جی سمی صاحب، تسی آ جاؤ نا تے ان شاء اللہ تعالیٰ ہو جائے گا مسئلہ حل، تسی پریشان نہ ہو۔ اور تہاڈے پریشانیاں جیہڑیاں نیں، سورج چن ستارہ لکھ، کوئی نواں فن پارہ لکھ، اور پہلے پانی چکھ ذرا، مٹھا ہے یا کھارا لکھ۔ پہلے پانی چکھ ذرا، سمی صاحب تہاڈی نذر ہے۔ پہلے پانی چکھ ذرا، مٹھا ہے یا کھارا لکھ، اور باغاں والی مٹی دا حال حوالہ سارا لکھ، پاسا پرتے ویلے دا ایہو جیہا اشارہ لکھ۔ پلیز انگلش میں۔ پاسا پرتے ویلے دا ایہو جیہا اشارہ لکھ، اور بھل بھلیکھا سارا کڈھ، سچے لفظ دوبارہ لکھ، سچے لفظ دوبارہ لکھ، ہجر وصال دے عرصے دا سارا نفع خسارہ لکھ، اول آخر مٹی دا جھگی لکھ، چبارہ لکھ، اور اندازہ کی کرنا اے، تول کے ہولا بھارا لکھ، اندازہ کی کرنا اے، تول کے ہولا بھارا لکھ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں کہ دوا کی تلاش میں رہا دعا کو چھوڑ کر، رہ نہ سکا دنیا میں خطاؤں کو چھوڑ کر، حیران ہوں اپنی حسرتوں پہ اقبال، خدا سے سب کچھ مانگ لیا خدا کو چھوڑ کر۔ بھائی واہ، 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 کمال ہے جی، کمال ہے۔ شعر میں دوبارہ پڑھدا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ نے عرب توں سانوں اک شعر بھیجیا انتخاب کر کے، اور انتخاب انہاں دا بہت اچھا ہے۔ فرما رہی نیں کہ دوا کی تلاش میں ربا دعا کو چھوڑ کر، دوا کی تلاش میں ربا دعا کو چھوڑ کر، رہ نہ سکا دنیا میں خطا کو چھوڑ کر، حیران ہوں اپنی حسرتوں پہ اقبال، خدا سے سب کچھ مانگ لیا خدا کو چھوڑ کر۔ بھئی کمال ہو گیا جناب۔ اک اک شعر سارے لوک جنہاں دا انتخاب ہے نا، بھیجو نا، میں پڑھاں، مزہ آ جائے گا۔ سمی، آپ کون سی نماز پہلے بھی تم نے نماز پڑھی ہے؟ اچھا جناب، نماز تسی پڑھ لو جی۔ سمی صاحب، تسی نماز پڑھنی، جیہڑی وی پڑھنی ہے۔ ہن نمازاں نوں، واہ جی واہ، باجی صغریٰ نے کمال کر دتا، واہ کیا بات ہے۔ شعیب صاحب، تہاڈی کیا بات ہے۔ شوکت بھٹی صاحب داد دے رہے نیں محترمہ صغریٰ بتول صاحبہ نوں، انہاں نے انتخاب بھیجیا ہے اور ہر بندہ اپنا انتخاب بھیج سکدا سی، انہوں شامل کراں گے۔ ہماری باجی زندہ باد جی، بالکل جی، باجی زندہ باد۔ اور وہ واہ جی واہ، ماشاءاللہ کیا بات ہے۔ جناب آکھدے پئے نیں کہ میری جان بھی قربان ہے پنجابیوں پر۔ اچھا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ شعیب احمد آکھدے پئے نیں، بہت شکریہ میرے سب بھائیوں کا دل سے۔ جی بہت اچھا تسی شعر انتخاب کیتا ہے۔ اور دوواں جہاناں، دوواں صدیاں تیکر جینا، چج دے شعر تے چج دے بندے۔ شعیب احمد، بے حد شکریہ، تسی کوئی بھیجو نا اپنا انتخاب۔ لگتا ہے پہلے عصر کی پڑھی ہے اور اب لگتا ہے مغرب کی نماز پڑھنے لگے ہو سمی بھائی۔ ایویں ہو سکدا ہے۔ پہلے عصر پڑھی ہے، اب مغرب پڑھوں گا۔ جی بالکل، جی بالکل، اسے طریقے ہو سکدا جناب۔ تسی ضرور نماز پڑھو اور اللہ پاک تہانوں سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تہاڈی دلی مراداں اللہ پاک پوریاں فرماوے۔ میری دعا ہے تہاڈے نال، تسی بالکل جناب نماز پڑھو۔ یہاں پہ تو ابھی مغرب کی نماز کا ٹائم ہے۔ اچھا، تہاڈے کول جے مغرب دی نماز the time ہے، مطلب اوتھے عرب وچ مغرب دی نماز the time ہے۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، اور دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ کوئی ادھوری نہ رہے دعا کسی کی، سب کے لیے ایسا مبارک رمضان ہو۔ بالکل جناب، اللہ پاک اک ساڈے واسطے نا، ایہہ جناب ساڈے واسطے اک پیکج ہے، اور اس توں سانوں لطف اندوز وی ہونا چاہیدا تے فائدے مند وی ہونا چاہیدا ہے۔ بھاویں تیرے نال رہیا ساں۔ میرا شہزادہ مہر سمیع۔ کوئی ادھور، اچھا۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں، اور حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں۔ مستقبل مہکاون دے لئی میں پھلواری پال رہیا ساں، اور جہل ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں۔ اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں، اور صبر کنایت نال میں سجنا ہر پل مالا مال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ مثال رہیا ساں۔ اوکھے سوکھے ویلے طالب۔ اور چنگی گل اے طالب نوں نہ روون دیو، نہیں تاں پردے لہہ جاون گے کئیاں دے، نہیں تاں پردے لہہ جاون گے کئیاں دے۔ اور سن کے آہلنیاں چوں شور سپاں دی، سن کے آہلنیاں وچوں شوکر سپاں دی، چڑیاں دے کئی ڈار اچالا کر گئے نیں، چڑیاں دے کئی ڈار اچالا کر گئے نیں۔ سن کے آہلنیاں وچوں شوکر سپاں دی، چڑیاں دے کئی ڈار اچالا کر گئے نیں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ چھوٹیاں چھوٹیاں گلاں ہوندیاں نیں تے وڈے وڈے ہوندے نیں جناب، میں نہیں، آپے لا لیا کرو۔ واہ جی واہ بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اچھے، بہت اچھے جناب۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈی وی کیا بات، کیا بات ہے، کیا بات۔ سدا سلامت رہو استاد، سدا سلامت رہو۔ تہاڈا بے حد شکریہ جناب۔ مٹ جائے گناہوں کا تصور ہی جہاں سے اقبال، اگر ہو جائے یقین کہ اللہ دیکھ رہا ہے۔ بھائی اچھا ہے، بھائی اچھا ہے، کمال شعر ہو گیا جناب، کیا کہنے جناب، کیا کہنے۔ بے حد شکریہ جناب۔ شعیب احمد صاحب گوجرانوالے توں ساڈے نال آئے نیں، کافی دناں توں بعد تشریف لے آئے نیں۔ اور واہ جی واہ، اچھا انکل بھائی براڈ اچھے آگے اوپر، انکل بھائی براڈ اچھا آگے آؤ۔ برا، پتہ نہیں کی آکھیا نے عباس بھٹی۔ جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، جھلا اوتھے سفنے ویچن آیا اے، جھلا اوتھے سفنے ویچن آیا اے۔ اور شہراں دے وسنیکو سجنو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ شہراں دے وسنیکو سجنو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ اور شعر لکھیا ہے کہ ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ آئے ہائے، واہ جی واہ، کمال است۔ بے حد شکریہ فیاض عطاری صاحب تہاڈا، تسی داد دے رہے ہو۔ اور ایہہ دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں انسان، ورنہ ابلیس کو بھی آتے تھے وضو کے فرائض بہت۔ بھائی بہت اچھا جناب، بہت اچھا۔ بے حد شکریہ۔ اور مینوں داد ملی ہے جیہڑے شعر تے جناب، شہراں دے وسنیکو سجنو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ اور ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ تہاڈا، سلامت رہو۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا ہے۔ واہ جی واہ، عباس بھٹی صاحب، واہ واہ، تہاڈی داد دی وی واہ واہ جناب۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا ہے۔ اور بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس، پاپ میوزک دیندے نیں۔ بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس، پاپ میوزک دیندے نیں۔ سر جھکانے سے نمازیں ادا نہیں ہوتیں، دل جھکانا پڑتا ہے عبادت کے لیے۔ بھائی واہ، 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 واہ۔ شعیب صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اور مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اکھ دا پانی وی مکیا جاندا اے، اکھاں دا پانی وی مکیا جاندا اے۔ اور ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو، ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو، بندیاں ہتھوں کنے بندے موئے نیں۔ ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو، بندیاں ہتھوں کنے بندے موئے نیں۔ بالکل ٹھیک کہا بھائی آپ نے، آج کل یہی ہو رہا ہے۔ واہ جی واہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اک اک گل اتے تسی غور رکھنا اے۔ اور کدی کدی حکومت نے سارے پیمانے جو بنا لئے نیں، کوئی اس طریقے دا وی پیمانہ بنایا جاوے نا، کوئی ویکھیا جاوے کہ اک سال دے وچ بندیاں دے ہتھوں کتنے بندے مردے نیں، ایہدا وی کوئی حساب ہونا۔ مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اور ایہدا کوئی حساب کدی تاں کر ویکھو، بندیاں ہتھوں کنے بندے موئے نیں۔ جناب، آج کل یہ فیشن بن چکا ہے، اذان کا رواج ختم ہو گیا ہے۔ پہلے بچوں کے کانوں میں اذان دی جاتی تھی، اب گانے سنائے جاتے ہیں، ڈانس سنایا جاتا ہے۔ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، میں سلیوٹ پیش کرنا، تسی میری گل نال ایگری ہو اور بڑا اچھا لگا۔ اقبال نے توڑ دی تسبیح اس لیے، کیا رکن کے نام لوں اس خدا کا جو ہے حساب دینا ہے۔ اقبال نے توڑ دی تسبیح اس لیے، کیا گن گن کے نام لوں اس خدا کا جو ہے حساب دینا ہے۔ واہ جی واہ، پریتم کمبوج تسی واہ جی واہ۔ اور شعر سنیا تے شعر کہ سدھا سادہ بیان دینا اے، نہ حق کھادا اے نہ کھان دینا اے، شعر سن کے داد نہیں دینی، وچلی گل تے دھیان دینا اے۔ شعر سن کے داد نہیں دینی، وچلی گل تے دھیان دینا اے۔ آخر اک عدالت جیہی لگنی اے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ اور اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ بولی دسی انکھاں دی، میں جنہاں نوں بولی دی، لگیا اے اج میلہ انہاں اکھراں دا، لگیا اے اج میلہ انہاں اکھراں دا۔ اور صدقے پنجتن پاک دے سوہنے سائیاں وے، میرے دیس نوں محکم تے خوشحال بنا، میرے دیس نوں محکم تے خوشحال بنا۔ اور اوہ کلا نہیں رویا اپنے حال اتے، مینوں وی اس اپنے نال روایا اے، مینوں وی اس اپنے نال روایا۔ سب بڑے بڑے والے دل بھیجو، بڑے والے ایموجی۔ جناب پلیز فیاض جی، انگلش میں۔ صدقے پنجتن پاک دے سوہنے سائیاں وے، میرے دیس نوں محکم تے خوشحال بنا۔ شعر اتے توجہ کرنی اے۔ اوہ کلا نہیں رویا اپنے حال اتے، مینوں وی اس اپنے نال روایا اے۔ اور آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے، اک دوجے دے دل دا بھار ونڈا لئیے، اک دوجے دے دل دا بھار ونڈا لئیے۔ اور مدھم ہوون لگ پیا چانن اکھاں دا، مدھم ہوون لگ پیا چانن اکھاں دا۔ رات ڈھلے کجھ سوچ کے اینا رویا میں، رات ڈھلے کجھ سوچ کے اینا رویا میں۔ اور اج کل اوہدی عرضی کوئی وی نہیں سندا، اج کل اوہدی عرضی کوئی وی سندا نہیں۔ لفظاں دی تھاں جیہڑا ہنجوں لکھدا اے، لفظاں دی تھاں جیہڑا ہنجوں لکھدا اے۔ اور لکھیا جناب کہ میرے اندر اک فقیر اجیہا اے، چھڈ کے میرا بوہا کدھرے نہیں جاندا، چھڈ کے میرا بوہا کدھرے نہیں جاندا۔ اور پچھلی عمرے نیندر اڈ پڈ جاندی اے، یاد آ جاون جے کرتوت جوانی دے، یاد آ جاون جے کرتوت جوانی دے۔ شعر ویکھیا کیڈا چنگا کہ میں پلکاں دے ڈھاکے چڑھیا ہنجوں آں، میں پلکاں دے ڈھاکے چڑھیا ہنجوں آں، اور ہور گھڑی نوں مٹی وچ رل جانا اے، ہور گھڑی نوں مٹی وچ رل جانا اے۔ میں تقدیر نوں پچھیا پندھ حیاتی دا، ہس کے بولی توں تاں پہنچیا ہویا ایں۔ میں تقدیر نوں پچھیا پندھ حیاتی دا، ہس کے بولی توں تے پہنچیا ہویا ایں۔ اور جنہاں جندڑی رب دے کھاتے پائی اے، مندے نہیں سرداری دنیا داراں دی، مندے نہیں سرداری دنیا داراں دی۔ ایتھے پنجے عیب شرعی نیں جیندے وچ، اوہی پنج پریں دا بنیا پھردا اے۔ ویکھیا شعر کیڈا میں خوبصورت پڑھوں ہاں اور تہاڈا دل راضی ہو جانا اے کہ آپھریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں اک ہوا دا جھولا کافی اے۔ جناب، کوئی نیک آ جاوے نا حکمران، تے جیہڑا بدل دا ٹولا آپھریا پھردا اے نا، ایہنوں اک ہوا دا جھولا کافی اے۔ اور خبرے کی تبدیلی اے اس موسم وچ، خبرے کی تبدیلی اے اس موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندا اے۔ ساون رت وی سینہ ساڑی جاندا اے۔ سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ اول عمرے درشن کر کے قسمت دا، میں غربت نوں راٹھاں وانگ ہنڈایا اے، میں غربت نوں راٹھاں وانگ ہنڈایا اے۔ اور جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا اے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا اے۔ نیٹو کولوں پڑھ کے آیا ہونا۔ اور اودوں ایتھوں ودھ کمزوری کیہڑی ہونی اے؟ لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا اے، لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا اے۔ اور دل جے دنیا نال رلن نوں کردا ای، سوچ کھائندے جتنا اچا اڈ لیسیں، سوچ کھائندے جتنا اچا اڈ لیسیں۔ ساری عمر اڈیکاں جیہیاں رکھیاں نیں، آخر ہک دن اوہ سورج وی ابھرے گا۔ واہ جی واہ، بھٹی صاحب کمال ہو گیا۔ جناب فیاض طارق صاحب، بے حد شکریہ۔ شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ پریتم جی، تہاڈا بے حد شکریہ۔ جتنے کہ بہت میری براڈ تے ہو جناب دوست، ساریاں دا بے حد شکریہ۔ تسی سارے دانشور بندے ہو۔ ایہہ جیہڑیاں گلاں نیں، ایہہ عام بندیاں واسطے نہیں ہن۔ کہ آکھدے نیں نا، خاصاں دی گل عاماں اگوں چنگی نہیں کرنی، مٹھی کھیر پکا محمد کتیاں اگوں دھرنی۔ شعیب احمد صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، تسی میری براڈ تے، اور ہر بندہ اک انجمن دی حیثیت رکھدا اے۔ میرے واسطے ہر بندہ ہی مفکر اے۔ جیہڑا تسی میری براڈ تے تشریف لے کے آندے ہو، شعراں تے غور کرن دا بے پناہ شکریہ۔ مزید وی شعر نیں میرے کول۔ اج میرا دل کیتا کہ اج میں نا شعر پڑھنے نیں اور مت دی گل کرنی۔ ابیات ایہنوں سددے نیں، ابیات، اور دو لفظاں دے وچ پوری پوری کہانی ہوندی۔ کمالاں جی کمالاں، بے حد شکریہ فیاض صاحب۔ اور دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں۔ ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے۔ آپس وچ لڑائی دو تہذیباں دی، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ اور جنہاں تسی سائیڈ ویری ہو سارے۔ ساڈے ویر ہو۔ بے حد شکریہ جناب۔ جنہاں جندڑی رب دے کھاتے پائی اے، مندے نہیں سرداری دنیا داراں دی، مندے نہیں سرداری دنیا۔ ایتھے پنجے عیب شرعی نیں جیندے وچ، ایتھے پنجے عیب شرعی نیں جیندے وچ، اوہ وی پنج پریں دا بنیا پھردا اے، اوہ وی پنج پریں دا بنیا پھردا اے۔ اور آپھریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں ہک ہوا دا جھولا کافی اے۔ کیا بات ہے جناب، کیا بات ہے عباس بھٹی صاحب، کیا بات ہے، کیا بات ہے انکل بھائی، کیا بات ہے۔ آپ کے شعروں کو بھی سلام، آپ کی خوبصورتی کو بھی سلام، ماشاءاللہ بہت پیارے لگ رہے ہو۔ جناب، بے حد شکریہ تہاڈا بھٹی صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ پریتم مینوں کی بھیجی جا رہیا جناب، وٹھوویں شٹھوویں۔ اچھا جناب، بولن والے بھاویں چپ سہیڑ لون، سچ لکھاری نے تے لکھدے رہنا اے۔ گڈ، گڈ، گڈ ہو گیا جناب۔ بولن والے بھاویں چپ سہیڑ لون، سچ لکھاری نے تے لکھدیاں رہنا اے۔ اور تاں جے چانن ملدا رہے حیاتی نوں، شرم دا دیوا بالی رکھیا کر، شرم دا دیوا بالی رکھیا کر۔ تاہیوں تے ہک دوجے اتے وسدے نیں، آپس دے وچ ڈھیر پرانے واقف نیں۔ اپنے گھر وی انج وچارا پھردا اے، آیا ہووے جیویں دیہاڑی دار کوئی۔ ہائے، آیا ہووے جیویں دیہاڑی دار کوئی۔ شاکر شجاع آبادی کا شعر ہے۔ اساں اجڑے لوک مقدراں دے ویران، نصیب دا حال نہ پچھ۔ توں شاکر آپ سیاݨا ایں، ساڈا چہرہ پڑھ حالات نہ پچھ۔ بھائی واہ، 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 واہ۔ واہ، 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 باجی صغریٰ بتول صاحبہ، کمال است، کمال۔ میں دوبارہ پڑھنا چاہ رہیا تے لطف لویا ہے کہ جناب آکھدے پئے نیں کہ اساں اجڑے لوک مقدراں دے ویران، نصیب دا حال نہ پچھ۔ توں شاکر آپ سیانا ایں، ساڈا چہرہ پڑھ حالات نہ پچھ، ساڈا چہرہ پڑھ حالات نہ۔ ہائے ہائے ہائے، کمال است میری جان ہو محمد علی جی۔ بے حد شکریہ پریتم کمبوج صاحب تہاڈا۔ تاہیوں تے اک دوجے اتے وسدے نیں، آپس دے وی ڈھیر پرانے واقف نیں اور اپنے گھر وی انج وچارا پھردا اے، آیا ہووے جیویں دیہاڑی دار کوئی۔ اور اوہنوں جے عزت دا جینا راس نہیں، مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ لوے، مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ لوے۔ لگدا اے جے وس کوئی تے لا ویکھو، لگدا اے جے وس کوئی تے لا ویکھو، خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا اے، خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا اے۔ اور ون سونے موڑ بدلدا رہندا اے، ون سونے موڑ بدلدا رہندا اے۔ مکن دے وچ نہیں آؤندا پینڈا آساں دا، مکن وچ نہیں آؤندا پینڈا آساں دا۔ شعر ویکھیا، ایڈا شعر جناب قیمتی تہانوں مڑ نہیں لبھنا کہ قاری نے تے ایہو سوچ کے پڑھنا اے، کوئی سر دی گل تاں ہوسی شعراں وچ۔ ساری عمر کھپا کے اپنے جذبے میں کاغذ اتے شیشے وانگ سجائے نیں۔ کاغذ اتے اک پاسے مشروب زمانے سارے دے، میرے دیس دا دیسی گنا اک پاسے، میرے دیس دا دیسی گنا اک پاسے۔ اور جینوں ویکھو بھجیا نسیا پھردا اے۔ اللہ جانے کی ہویا اے لوکاں نوں۔ اوہنے بھاویں اکو رکھ ای وڈھیا اے، خبرے کنے پکھو روندے بیٹھے نیں۔ بہرحال، ایہہ جناب اج شعراں دی براڈ ہو گئی، شعراں دے نام۔ تے اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، میرے دوستاں نوں، میرے ویراں نوں۔ واہ جی واہ بھائی، بہت خوب۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈیاں سماعتاں بڑیاں کمال نیں بھئی تسی اتنے اتنے بریک شعر وی سمجھ جاندے او۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مڑ کے ٹھیڈے کھاندا اے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی۔ شعر اتے غور کیتا نے جی، کی آکھیا شعر وچ کہ مڑ کے ٹھیڈے کھاندا اے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی۔ اور میری جاچے اوہ بندہ خوش قسمت اے، جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے، جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ اور ویکھیا شعر کہ سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈاں جیہا، سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈاں جیہا، شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں، شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں۔ اور جینوں دل دا سکھ سکون ہی نہیں ملیا، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں۔ اور بن کدی نہیں رکھدے غیر سہارے دی، جنہاں اپنے رستے آپ بنائے نیں۔ گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں، ایہہ گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں۔ کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے۔ حافظ ناصر صاحب آئے نیں، باادب باملاحظہ ہوشیار، تشریف لا رہے ہیں جناب شہنشاہ پرستان حافظ ناصر صاحب۔ جناب تاڑیاں نال استقبال کیجیے گا۔ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی صاحب۔ حافظ ناصر صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید، براڈ تے آون دا بے حد شکریہ۔ جناب فوجی کو شیئر کر دی ہے جی۔ بے حد شکریہ جناب تہاڈا پریتم کمبوج صاحب، تسی بڑی ہیلپ کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور میں جناب شعر، میرے کول اج کافی سارے شعر نیں، میں شعر ہی اج پڑھنے نیں۔ اور شعیب صاحب نے شعر اک منتخب کر کے بھیجیا ہے، نہ بھولا بن، نہ وقت ونجا، ایہہ لوک وڈے ہوشیار ہوندن۔ نہ بھولا بن، نہ وقت ونجا، ایہہ لوک وڈے ہوشیار ہوندن۔ منہ منہ تے جی جی کردے ہن، کنڈ پچھوں کئی کئی وار ہوندن۔ منہ منہ تے جی جی کردے ہن، کنڈ پچھوں کئی کئی وار ہوندن۔ سب کوڑیاں قسماں چیندے ہن، سب کوڑے قول قرار ہوندن۔ کوئی کہیں دا شاکر مخلص نہیں، سب مطلب تائیں بس یار ہوندن۔ سب مطلب تائیں بس یار ہوندن۔ جناب شعیب صاحب، واہ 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 واہ، کمال ہو گیا شعیب صاحب، تہاڈا بے حد شکریہ۔ حافظ ناصر میرا مٹھا، میرا سوہنا، میرا جانی بھائی۔ جناب باادب باملاحظہ ہوشیار تشریف لا رہے ہیں شہنشاہ پرستان حافظ ناصر صاحب، زید مجدہ، پیارے انسان نیں، خوبصورت انسان نیں، اوہناں دی زیارت دا جناب شرف حاصل ہویا تے دل نوں سرور ملیا۔ پریتم کمبوج آکھدے پئے نیں انگلش میں فیاض جی۔ اچھا، واہ جی واہ، شعیب بھائی کمال است۔ شعیب نے کمال کر دتا۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، میں مڑ پڑھوں گا۔ جناب اج ایہہ ایہناں دی شعر تے بڑی داد ملی ہے۔ شعیب نے جیہڑا منتخب کر کے بھیجیا، تسی وی اگر کوئی انتخاب کر کے بھیجنا چاہندے ہو اپنا پسندیدہ شعر تے ضرور پڑھو، سینڈ کرو تاکہ اوہنوں اسی براڈ دا حصہ بنائیے۔ نہ بھولا بن، نہ وقت ونجا، نہ بھولا بن، نہ وقت ونجا، ایہہ لوک وڈے ہوشیار ہوندن۔ منہ منہ تے جی جی کردے ہن، کنڈ پچھوں کئی کئی وار ہوندن۔ سب کوڑیاں قسماں چیندے ہن، سب کوڑے قول قرار ہوندن۔ کوئی کہیں دا شاکر مخلص نہیں، سب مطلب دے بس یار ہوندن۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ واہ جی واہ شعیب، تسی بمب کڈھ دتی جناب، لمب کڈھ دتی۔ حافظ جی، پلیز انگلش میں بات کرو۔ جی بھائی، جی بھائی، جناب سمی بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا۔ ہیلو جی ویڈی، جناب، بے حد شکریہ تہاڈا۔ واہ جی واہ، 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 واہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ وی تہانوں داد دے رہیاں نیں اور فرما رہیاں نیں، واہ واہ، کمال کر دتا، اللہ پاک میرے بھائی کو سلامت رکھے۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ۔ آپ شمی شعر سنائے گا۔ شمی، شعر سنا دیو اک، کوئی سرائیکی دا سنا دیو، کوئی ہندی سندھی جیہڑا آندا سنا دیو۔ جناب، میں پنجاب توں پریتم دا بھتیجا، تہانوں اسی جناب ویلکم آکھنے آں۔ تسی پریتم کمبوج، سردار پریتم کمبوج دے بھتیجے جناب ساڈے نال تشریف لے کے آئے۔ انہاں دا نام وی ذرا مینوں لکھ کے سینڈ کرو نا، تاکہ مخاطب کیتا جا سکے۔ اوہ جناب ساڈے نال تشریف لے کے آئے نیں، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں۔ چڑھدے پنجاب توں نیں اور چڑھدے پنجاب دا تے لہندے پنجاب دا آپس دے وچ بڑا گہرا رشتہ وی ہے۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ میرا نام، اچھا، سوہنا ہے جی، سنی ہے جی، بالکل جی، سنی، تہاڈا ویلکم اسی آکھنے آں، تہانوں اسی خیر مقدم کرنے آں تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ میں بھی لائیو کروں گا۔ میں جی تہاڈی لائیو تے آیا سی، تسی اوتھے بیٹھ کے نا اپنا گیم کھیل رہے سی، میرا خیال پب جی گیم کھیل رہے سی تسی۔ اسے طریقے ہے نا کہ مڑ کے ٹھیڈے کھاندا اے عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی۔ خوش آمدید، ویلکم بھائی آپ کا پاکستان میں۔ ہاں جی، ہاں جی، بالکل جی، میں تہانوں ویکھیا سی، ایہہ تسی پگڑی پائی ہوئی آہی اور تسی گیم کھیل رہے تے میں تہاڈی براڈ تے بیٹھا رہیا واہوا دیر۔ عباس بھٹی، منافقوں کی بستی میں اپنے ڈیرے ہیں۔ ہائے، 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 ہائے۔ عباس بھٹی دا شعر ویکھیا جناب، عباس بھٹی نے کیڈا سوہنا شعر بھیجیا ہے کہ منافقوں کی بستی میں اپنے ڈیرے ہیں، میرے منہ پہ میرے اور تیرے منہ پہ تیرے ہیں۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے عباس بھٹی صاحب۔ میں تہاڈے لیے سارے لائک سی، کی آکھدے سی؟ سوہنیا۔ اچھا جناب، بے حد شکریہ، پنجابی وچ آکھی جاندے نیں۔ ویسے جی میرے بھتیجا ہے جی، پریتم کمبوج صاحب آکھدے پئے نیں کہ میرا بھتیجا، چوہدری پریتم کمبوج صاحب آکھدے پئے نیں کہ میرا بھتیجا ہے۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید ہے۔ تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، بڑی خوشی ہوئی، یقین جانو۔ اور پریتم نال ساڈے کافی مطلب دیرینہ ہو گئے نیں، دیرینہ تعلقات ہو گئے نیں۔ اور پریتم براڈ تے آ کے ساڈا بڑا مان ودھیندا ہے اور ساڈے نال جناب اپنیاں ساریاں گلاں شیئر کردا ہے۔ پریتم اک اچھا انسان ہے۔ تہاڈا بے حد شکریہ، تسی وی ساڈی براڈ تے آئے اور سانوں بڑا چنگا لگا۔ ایہہ پنجابیاں the broad ہے، اس تے پنجابی بولی بولی جاندی ہے۔ اور میرے کولوں اکثر لوگ پچھدے نیں کہ پنجابی، کیونکہ ساڈے کول تاں پنجابی نصاب پڑھایا نہیں جاندا، ویسے پنجابی کیوں ضروری ہے؟ اس واسطے وی ضروری ہے۔ پچھلے دناں چ فدا حسین بخاری صاحب فرما رہے ہن کہ اپنی ماں بولی جیہڑی ہے نا، ایہنوں کدی وی نہیں بھلنا چاہیدا۔ اگر تسی بلی امریکہ چوں لے کے آؤ نا، تے انڈیا چ وی آ کے اوہ میاؤں ہی کرے گی، کیونکہ اوہدی ماں بولی میاؤں ہے۔ اور اسے طریقے پاکستان وچ کوا لیا کے جا کے تسی عرب چھڈ دیو، اوہ عربی نہیں بولے گا، اوہنے وی کاں کاں کرنی ہے۔ اسے طریقے پنجابی ویر جیہڑے ساڈے نیں۔ مجھے نہیں آتے شعر یار۔ آن لگ پین گے، آن لگ پین گے۔ میرے جاچے اوہ بندہ خوش قسمت ہے جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ اور سانجھ سلوک نہیں لبھنی تینوں پنڈاں جیہی، شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں۔ ویکھو جناب، اک شعر سنیا تے توجہ کریا ہے کہ چپ چپیتے بیٹھے لوکو سوچو کھاں، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو؟ آہلنیوں کڈھ دتے اس ہنیری نے، خبرے کیہڑے کیہڑے پنچھی کتھے گئے، خبرے کیہڑے کیہڑے پنچھی کتھے گئے۔ میرا جسم میری مرضی۔ اچھا جناب، اج تے گھر توں باہر تماشا لگے، چھڑ پئی ہے چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا اے یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ نہ جسم تیڈا نہ جان تیڈی، ایہہ ترکہ رب رحمان دا اے۔ نہ جسم تیڈا نہ جان تیڈی، ایہہ ترکہ رب رحمان دا اے۔ اوہدے حکم بغیر توں بے وس ہیں، ایہہ فیصلہ پڑھ قرآن دا اے۔ میڈے جسم تے میڈی مرضی اے، ایہہ وہم گمان انسان دا اے۔ تیڈی روح اے شاکر مالک دی، تیڈا ڈھانچہ قبرستان دا اے۔ تیڈی روح اے شاکر مالک دی، تیڈا ڈھانچہ قبرستان دا اے۔ شعیب صاحب، ویری گڈ جناب، تہاڈے انتخاب نوں میں سلیوٹ پیش کرنا جناب۔ بہت اچھا شعر انتخاب کر کے بھیجیا ساڈے لئی جناب۔ اور شعیب احمد صاحب نیں، گوجرانوالے دی سرزمین دے نال انہاں دا تعلق ہے، بہت اچھے انسان نیں اور میرے بڑے دیرینہ دوست نیں۔ اج توں نہیں آ رہے براڈ تے میری تے، میں اودوں سنیک تے لائیو بہندا ہوندا سی، اوتھے وی آ کے اسے طریقے خوبصورت گلاں کردے ہوندے سی شعیب احمد صاحب۔ میں شعر نوں دوبارہ پڑھنا چاہ رہیا اور شعر نے یقین کر کمال کر دتی ہے۔ نہ جسم تیڈا نہ جان تیڈی، ایہہ ترکہ رب رحمان دا اے۔ اوہدے حکم بغیر توں بے وس ہیں، ایہہ فیصلہ پڑھ قرآن دا اے۔ میرے جسم تے میڈی مرضی اے، ایہہ وہم گمان انسان دا اے۔ تیڈی روح اے شاکر مالک دی، تیڈا ڈھانچہ قبرستان دا اے۔ جناب، بے حد شکریہ۔ واہ، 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 بہت اچھے، بہت اچھے، ماشاءاللہ۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ تہانوں عرب دی سرزمین توں ڈھیر ساری داد نال نواز رہے نیں۔ میں شاعری سناؤں جی؟ جی، تسی شاعری ضرور سناؤ، اسی تہاڈی شاعری شامل کراں گے جناب۔ پریتم کمبوج ویری نائس آکھدے پئے نیں، تہاڈا بے حد شکریہ۔ اگر تہاڈی شاعری دی مینوں میننگ آ گئی نا کرنی، تے میں ضرور پڑھاں گا، اور پڑھاں گا وی بڑے جناب لطف نال کہ گورے رنگ نوں کیڈے سوہنے لگدے نیں کناں وچ پائے، گورے رنگ نوں کیڈے سوہنے لگدے نیں کناں دے وچ پائے جھمکے چاندی دے، کناں دے وچ پائے جھمکے چاندی دے۔ اور اج وی روہی دے لشکارے آؤندے نیں، اج وی روہی دے لشکارے آؤندے نیں۔ خواجہ صاحب جیہا رنگ چڑھایا اے، خواجہ صاحب اجیہا رنگ چڑھایا اے۔ اج وی روہی چوں، اج وی روہی دے لشکارے آؤندے نیں، خواجہ صاحب اجیہا رنگ چڑھایا اے۔ خواجہ غلام فرید کوٹ مٹھن والے نوں ایہہ ڈیڈیکیٹ ہے۔ آئی لباس تے گل فقیر محمد دی، پنجابی بولی نے جھمر پا دتی، پنجابی بولی نے جھمر پا دتی۔ آئی لباں تے گل فقیر محمد دی، پنجابی بولی نے جھمر پا دتی۔ جناب، میرے بھتیجے کا میسج آیا ہے جی۔ بالکل جناب، تہاڈا کی میسج آیا جناب؟ اوہ آکھدے پئے نیں میں شاعری سناؤں۔ جناب، اوہ شاعری اگر سناون گے تے اسی انہاں نوں شامل کراں گے۔ جناب سنی بھگت، سنی بھگت، سردار سنی بھگت۔ واہ جی واہ، واہ جی واہ، کمال بھائی، واہ واہ، بہت اچھے، بہت اچھے، اچھے، کیا بات ہے، کمال۔ محترمہ صغریٰ بتول صاحبہ سلامت رہو، فیاض عطاری صاحب تسی سلامت رہو۔ اور آئی لباس، اچھا، ایہدے انکھاں والے پتر جیوندے نیں، ایہدے انکھاں والے پتر جیوندے نیں، انہاں دھرتی ماں نوں روون نہیں دتا، انہاں دھرتی ماں نوں روون نہیں دتا۔ میں واٹس ایپ تے بھیجوں گا۔ تسی جناب واٹس ایپ تے ضرور بھیجیا جے۔ جناب سنی بھگت، سنی بھگت، سردار سنی بھگت، تسی جناب سانوں واٹس ایپ تے اپنی شاعری بھیجیا جے، اسی تہاڈی شاعری شامل کراں گے۔ ایہہ آئی، اچھا، ایہدے انکھاں والے پتر جیوندے نیں، انہاں دھرتی ماں نوں روون نہیں دتا، انہاں دھرتی ماں نوں روون نہیں دتا۔ کیڈے سوہنے شعر نیں جناب، تہانوں میں سنا رہیا اور یقیناً تسی وی سن کے، مومن جے کر دل اوہدا نہیں ہویا، مومن جے کر دل ہی اوہدا نہیں ہویا، ورد وظیفے کاہدے کردا رہندا ہے، ورد وظیفے کاہدے کردا رہندا ہے۔ اور راس کسے نوں آوے بھاویں نہ آوے، عشق خدا سائیں دی وڈی نعمت ہے۔ اور ایتھے سکہ چلدا ہے زرداراں دا، ایتھے سکہ چلدا ہے زرداراں دا، ہینے کمزور دا بھاڑا کون بھرے، ہینے کمزور دا بھاڑا کون بھرے۔ اور اصل دے وچ کھیڈ تے ہے زرداراں دی، واری واری ہاری جتی رکھدے نیں، واری واری ہاری جتی رکھدے نیں۔ ساریاں گلاں نالوں ایہہ گل اوکھی اے، جیہڑی گل دا کوئی جواب ہی نہ ہووے، جیہڑی گل دا کوئی جواب ہی نہ ہووے۔ اور ہو سکدا اے سپ کسے نوں ڈنگ لیندا، ہو سکدا اے سپ کسے نوں ڈنگ لیندا، چنگا ہویا چڑیاں رولا پا دتا، چنگا ہویا چڑیاں رولا پا دتا۔ اور خبرے کی چکر اے جیہنوں ویکھاں میں۔ صحیح گل اے، صحیح گل اے جناب۔ خبرے کی چکر اے جیہنوں ویکھاں میں، اوہ مینوں میرے ورگا لگدا اے۔ خبرے کی چکر اے جیہنوں ویکھاں میں، اوہ مینوں میرے ورگا لگدا اے۔ بھاویں، پریتم کمبوج آکھدے پئے، بالکل صحیح اے جی، صحیح اے۔ اور میں تاں انج وی لوکی روندے ویکھے نیں، میں تاں انج وی لوکی روندے ویکھے نیں، اکھ چوں باہر ہنجو آون نہیں دیندے، اکھ چوں ہنجو باہر آون نہیں دیندے۔ اور بھلدا نہیں اوہ اچے نیویں رستے نوں، جیہنے سارا پینڈا پیدل کیتا اے، جیہنے سارا پینڈا پیدل کیتا اے۔ صدق یقین دی واہی جیہڑا کردا اے، اوہنوں تھوڑ کسے وی شے دی نہیں آؤندی۔ اور چنگا راہسیں ٹل جا میرے کھیڑے توں، چنگا راہسیں ٹل جا میرے کھیڑے توں، کیوں نہ بولاں میں کوئی تیرا کانا ہاں، کیوں نہ بولاں میں کوئی تیرا کانا ہاں۔ ہم گھر سے سن رہے ہیں جی، ہم غور سے سن رہے ہیں جی۔ بالکل جناب پریتم کمبوج صاحب، تسی غور نال ہی سن رہے ہو، تاں ہی تہاڈے دل وچوں، تہاڈے منہ وچوں داد نکل رہی اے، تسی جناب واہ جی واہ دی داد دے رہے ہو۔ اور حرص بیماری اندروں روگی کر چھڈیا، ویکھن نوں ہر بندہ نواں نرویا اے۔ ویکھن نوں، جناب شعیب نے بھیجیا شعر، دکھ غیر دا شاکر کر نہیں لگدا دکھ۔ سی وچ مینوں کال آ گئی سی، جس دی وجہ نال تھوڑی ڈسٹربنگ ہوئی ہووے گی تہانوں، کہ کوشش سی بھئی آون والے موسم دی، کوشش سی پئی آون والے موسم دی، سوچاں دی تصویر بنا کے دے جاواں۔ اور محل کوئی جیڈا وی اچا ہو جاوے، محل کوئی جیڈا وی اچا ہو جاوے، اور نینہاں دے کولوں اڈ کدے نہیں ہو سکدا۔ چادر جیہڑی چوکھی چٹی ہوندی اے، داغ وی اوہدا چوکھا ظاہر ہوندا اے، داغ وی اوہدا چوکھا ظاہر ہوندا اے۔ اور چس کیویں کوئی آوے لکھیاں سطراں دی، لفظاں نال تے جذبے رسے پھردے نیں، لفظاں نال تے جذبے رسے پھردے نیں۔ خبرے دل دے جنگل وچ کوئی آیا اے، خوشبو دے ہلے آون لگ پئے نیں، خوشبوآں دے ہلے آون لگ پئے نیں۔ بالکل آخری آخری شعر میں کردا جا رہیا۔ اور تاہیوں پڑھنا چھڈیا اے اخباراں دا، روز دیاں خبراں نے پتھر کر چھڈیا۔ ویکھ لیا جے اج فیر، ویکھ لیا جے فیر اج بھکھے لوکاں نوں، ویلا نواں دلاسا دے کے ٹر جاسی۔ کوئی مل نہیں، کوئی میل نہیں آپ کا۔ جناب، بے حد شکریہ جناب پریتم کمبوج صاحب، تسی شعراں تے میرا خیال اے توجہ اج کر گئے ہو۔ اور ویکھ لیا جے فیر اج بھکھے لوکاں نوں، ویلا نواں دلاسا دے کے ٹر جاسی۔ اور کل جینوں ہر پیر تے بھنڈی رکھدا سی، کل جینوں ہر پیر تے بھنڈی رکھدا سی، اج کہندا اے اوہ ویلا چنگا سی۔ کل جینوں ہر پیر تے بھنڈی رکھدا سی، اج کہندا اے اوہ ویلا چنگا سی۔ جناب، ہلدی نیلوں ہن مینوں ایہہ شعر دا ترجمہ کر کے دسیسو تے فیر میں پڑھ سکساں۔ سنی جناب بھگت نے بھیجے نیں شعر ساڈے لئی۔ شعر بھیجیا سو کہ ویسے کوئی گل لکھ کے بھیجی سو کہ ہلدی نالوں اچھا، بہرحال مینوں کوئی ترجمہ کر کے دے سکدا تے میں فیر پڑھ لاں گا۔ مینوں ایہہ کوئی سمجھ نہیں آئی۔ ملک میرے کوچ وے، میں یاری لائی، کبیر داس۔ اچھا، کبیر داس ہوراں دے جیہڑے شلوک نیں نا، اوہدے وچ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے شلوک نیں کہ فریدا مینوں مونجھ کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ اور فریدا روٹی تیری کاٹھ دی، جو لاہوے تیری بکھ، جنہاں کھادیاں چوپڑیاں بس اوہ اٹھان گے دکھ۔ فریدا اٹھ فریدا ستیا، توں جھاڑو دے مسیت، مت کوئی بخشیا مل، توں ستا رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ اور اٹھ فریدا ستیا، توں میلہ ویکھن جا، جے کوئی بخشیا مل جاوی تے توں وی بخشیا جا۔ میں جناب کبیر داس ہوراں جی دے جیہڑے شلوک نیں، اوہناں دے وچ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے شلوک نیں، اور اوہ میں وی پیش کر دتے نیں۔ مینوں کافی سارے شلوک یاد نیں تے براڈ دا ویلا مکدا جا رہیا اے، اس واسطے میں چاہنا کہ اک شلوک واسطے نا اک علیحدہ تسی براڈ کراں گے، اوہدے وچ سارے شلوک ہی ہون گے بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے، جیہڑے کہ کبیر داس دی اپنا ہے نیں گرنتھ چ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ میکوں میڈا دکھ، میکوں تیڈا دکھ، میکوں ہر مجبور انسان دا دکھ۔ جتھے ظلم دی بھا پئی بلدی اے، میکوں روہی چولستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، اوہ تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ بھائی، یہ کمنٹ پڑھیں شعر والا۔ شعر والا کمنٹ میں تہاڈا اوہ مس ہو گیا نیں جی، کوئی نہیں آیا شعر والا کمنٹ، نہیں تاں میں بڑا چھڑدا سو شعر والا کمنٹ تہاڈا آ جاندا تاں۔ ہن تساں ہی شعر سناونے نیں میرے جناب۔ اج دی جیہڑی شاعری اے، اتنے تکر ہی آہی، تے نویں شاعری دے نال تے نویاں گلاں باتاں دے نال میں تہاڈے نال فیر وی حاضر ہونا اے۔ جناب، واٹس ایپ بھیج ریکویسٹ۔ اچھا، بالکل جی، واٹس ایپ تہانوں مل جائے گی پریتم کمبوج کولوں۔ اور مینوں شلوک کافی سارے یاد نیں۔ جناب سنی بھگت، مینوں شلوک کافی سارے یاد نیں اور شلوک سنو گے کہ فریدا مینوں مونجھ کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ نیواں ہو کے رہو۔ واٹس ایپ تے بھیج دیا ہے میں۔ اچھا، بالکل جی، میں واٹس ایپ تہانوں پڑھ لاں گا اور پڑھ کے کل دی براڈ وچ اسی اوہنوں شامل کر لواں گے ان شاء اللہ تعالیٰ۔ تسی کل ضرور تشریف لے کے آنا۔ رات 8 وجے براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا اور صبح 8 وجے صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا۔ اوہدے وچ صرف گلاں باتاں ہوندیاں نیں اور صبح دے حوالے نال ہوندیاں، شعر وی ہو جاندے نیں کدی کدی۔ شعیب، واہ جی واہ، کیا بات ہے، آج تو مزہ ہی آ گیا۔ شعیب احمد صاحب، تسی جناب اج جیہڑے آئے ہو ساڈی براڈ تے، تے مزہ تے آنا سی نا۔ تساں ایسا انتخاب کر کے بھیجیا اے کہ جیہڑے جناب تہاڈے شعر لکھے ہوئے ساڈے دل وچ اتر گئے نیں۔ یقین جانو، اتنے خوبصورت تساں انتخاب کر کے بھیجیا۔ اور جتنے کہ براڈ تے رہے دوست، ساریاں دا میں شکر گزار ہاں۔ اس توں علاوہ اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ دعاواں وچ یاد رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا، کیونکہ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے اور جناب اپنے ہمسایاں دا خیال رکھنا اے، اپنے معاملات دا خیال رکھنا اے۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا فی امان اللہ۔ اک ولاگ اپلوڈ کیتا، ضرور ویکھ لینا۔ خیال ٹی وی دی ویڈیو آئے گی، خیال ٹی وی نوں وزٹ کر لینا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔